اگر آپ احباب دی طبیعت ناگوار نہ گزرے جڑے بالکل سائیڈ تے تشریف فرماؤ اے میرے بھائی اتنی دیر ایک بچہ ایک دو شیر پڑھ میرا پتر اتنی دیر آپ تھوڑی جرکت فرماؤ ایتے سامنے تشریف لے آؤ تو اڑے نال گفتگو کرنی ہے سائیڈاں مل کے تسی بیٹھے ہو تے سامنے آ جاؤ جی اے سامنے آؤ آپ آ جاؤ جی آپ جی ایتھے اگے تشریف لے آؤ ایتھے تشریف لے آؤ مہربانی فرماؤ تسی تے چہرہ چھپا کے تے لکا کے بیٹھے ہو ایتھے سامنے آؤ اے جگہ نعت پڑھ دیا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ قسمت نو جگان دینے قسمت نو جگان دینے جیڑے میرے آقا دا میلاد منا دینے جیڑے میرے آقا دا جیڑے میرے آقا دا میلاد منا دینے جیڑے میرے آقا دا میلاد منا دینے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ کوئی سلیقہ ہے آرزو کا نہ بندگی میری بندگی ہے یہ سب تمہارا کرم ہے آقا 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 کہ باتیں اب تک کے باتیں اب تک بنی ہوئی ہے یہ سب تمہارا کرم ہے آقا کسی کا احسان کیوں اٹھائیں کسی کو حالات کیوں بتائیں تمہیں سے مانگیں گے تمہیں ہی دو گے تمہیں سے مانگیں گے تمہیں ہی دو گے تمہیں سے مانگیں گے تمہیں ہی دو گے تمہارے دیسے تمہارے دیسے ہی لگی ہے یہ سب تمہارا کرم ہے مہربانی میں عرض
عرض ਕੀਤੀ ਸੀ ਕਿ ਬੇਟੇ ਦੀ ਨਾਤ ਦੇ ਦੌਰਾਨ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਅਗਰ ਸਾਹਮਣੇ ਆ ਜਾਓ ਤੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਨੀ ਹੈ ਤੇ ਜੇ ਨਾ ਤਾਂ ਵੀ ਅੱਖਾਂ ਬੰਦ ਕਰਕੇ ਪੜ ਜਾਂਦੇ ਅਸੀਂ ਵੀ ਖਿਤਾਬ ਅੱਖਾਂ ਬੰਦ ਕਰਕੇ ਕਰ ਜਾਈਏ ਤੇ ਕੀ ਸਮਝਾਂਗੇ ਤੇ ਕੀ ਸਮਝਾਵਾਂਗੇ। ਤੁਹਾਡਾ ਤਰਲਾ ਮਾਰਿਆ ਸੀ ਅਗਰ ਤੁਸੀਂ ਆ ਜਾਓ ਮਹਿਮਾਨ। ਮੈਂ ਸਮਝਦਾ ਪਿਆ ਆਜ਼ਮ ਸਾਹਿਬ ਉਦੋਂ ਦੇ ਨਕਾਬਤ ਲੱਗੇ ਨੇ, ਜ਼ੋਰ ਲਾਈ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਹੌਸਲਾ ਹੈ, ਉਹ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਧਰ ਮੂੰਹ ਕਰਕੇ ਜ਼ੋਰ ਲਾਉਂਦੇ ਸਨ ਪਏ, ਮੈਨੂੰ ਕੋਈ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ। ਉਹਨਾਂ ਦੀ ਹਿੰਮਤ ਹੈ, ਮੇਰੇ ਕੋਲ ਤਾਂ ਇੰਨਾ ਹੌਸਲਾ ਹੈ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿ ਮੈਂ ਬਾਹਰ ਵੇਖੀ ਜਾਵਾਂ ਬਾਬਾ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਗੁੰਬਦ ਵੱਲ ਤੇ ਤਕਰੀਰ ਕਰੀ ਜਾਵਾਂ। ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ। ਅੱਛੇ ਲੋਕ ਜਿਹੜੇ ਨੇ ਮਹਿਮਾਨ ਦੀ ਕਦਰ ਕਰਦੇ ਨੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਮਰਜ਼ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਜ਼ਰਾ ਸਾਹਮਣੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ आओगे ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗੁਫ਼ਤਗੂ ਹੋ ਜਾਏਗੀ। ਅੱਲਾਹ ਆਪ ਨੂੰ ਸਲਾਮਤ फरमाए। दुरूशी पढ़िए सारे हज़रात। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या हबीब अल्लाह। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन। अस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया'i वल मुरसलीन व अला आलिहि त्वय्यिबीन अत्ताहिरीन व सहबिहि अजमईन। अम्मा बअद फ़अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीना आमनु इत्तक़ुल्लाह हक़्क़ तुक़ातिहि व ला तमूतुन्न इल्ला व अंतुम मुस्लिमून। सदक़ल्लाहु मौलानल अज़ीम व सदक़ रसूलुहुन नबियुल करीमुल अमीन। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। बावाज़े बुलंद रुदे पाक पढ़िए अस्सलातु वस्सलाम। पता लगता है सलातो वस्सलाम। मोहब्बत नाल दरूद पढ़ो। ये शबे बरात दे हवाला नाल महफिल पाक है और शबे बरात ऐसी रात है कि जिहदे अंदर बंदा अल्लाह कोलों मंगदा है ते दुआ भी उतनी देर तक इजाबत नूं नहीं पहुंचदी जितनी देर तक दुआ दे अव्वलन और आखरन हुजूर ते दरूद ना पढ़िया जाए। जिवें मेरे बाबे पढ़ रहे हैं जमाने उस तो भी उच्ची आवाज़ नाल पढ़नगे सल्लल्लाहु अलैहि या रसूल या बेखबर गाफिल न बने अपना ठिकाना याद कर। बेखबर गाफिल न बने अपना ठिकाना याद कर। बेखबर गाफिल न बने अपना ठिकाना याद
کر نال ماہی دے جو گزر او زمانہ یاد کر اللہ تھوڑے دسے بادوانوں سلامت فرمائے جڑا ہاتھ بلند کر دا دا اپنا بخت ہاتھ چکنے اپنی مرضی دے نال پڑھ لو سارے میری مرضی دے نال بے خبر غافل اپنا ٹھکانہ یاد کر یاد کر نال ماہی دے جو گزر او زمانہ انجی یاد کر رکھو کہ اسی سال بعد 6 مہینے بعد 3 مہینے بعد تھوڑی زیارت نو آئیے تے سانو پھر تھوڑا ذوق یاد ہی رہے کہ حباب اس محبت نال کہہ رہے سن یاد کر اپنے آپ نو آپ فکر دینی ہے تے کہنا ہے بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر نال ماہی دے جو گزر او زمانہ بھول گیا ہے تو وعدہ کر کے نال اپنے محبوب دے عالم لاہوت دا وعدہ پرانا الستو بربکم عالم لاہوت دا وعدہ پرانا ایک کیمرہ توڑے سارے نہ ویو لے رہے ہیں بھائی بوٹا صاحب اشتیاق صاحب امتیاز صاحب بلال صاحب دیگر حباب نے مل کے محفل پاک نو سجایا ہے میری دعائیں مالک جنہاں نے محفل نو سجایا تو انہاں دیاں تقدیراں سجا دے جس انداز نال پڑھ رہے ہو اسی انداز نال ہاتھ بلند کر کے کہنا ہے بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یہ بھی لائٹ چلا لے یہ بھی لائٹ چلا لے انہاں دا خرچہ ہونا بل انہاں نوں ہونا خیر سن بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر اے پنجرہ خالی رہ جائے گا اندروں پنچھی اڑ جانا عارضی گھر چھوڑ دے اصلی گھرانہ یاد کر عارضی گھر چھوڑ دے اصلی گھرانہ یاد کر بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر اور
میں ددانا یاد کر وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ نہیں یاد میں ہوا دایو گند میں ددانا یاد کر کیمرہ مین بیٹھا ویڈیو لے لے گا جی میں ساڑھا سرکار دا دیوانہ ہاتھ دوویں اٹھا کے کہہ رہے ہیں ہر بندے دا ہاتھ اچھا ہوئے اور بخت و دعوت انہوں بھی اچھا ہوئے قاری اعظم قادری صاحب دا ہاتھ بلند میرا بھی ہاتھ بلند لیما تقولون ما لا تفعلون کیوں وہ بات کرتے ہو جس میں تمہارا خود کا عمل نہیں ہے اے میرا تیرا عمل ہے ہاتھ اٹھا کے اپنے ہاتھوں میں گواہ بنا کے کہنا ہے بے خبر غافل نہ اپنا ٹھکانہ کیا بات ہے سینہ ٹھنڈا کر دیتا جے بے خبر غافل نہ اپنا ٹھکانہ یاد کر نال ماہی دے جو گزر زمانہ یاد کر اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات سید الانبیاء شافی روز جزا مالک حرد و سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمتا للعالمین دے مصداق تتمہ انبیاء سند الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمہ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وزواجہ وبارک وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نظران عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر ذی وقار گلشن علماء کی بہار حضرت علامہ مولانا محمد باقر علی صاحب جلالی خطیب و امام جامعہ مسجد حاضہ عاشق رسول گدائے در بطول محترم المقام جناب چودھری محمد بوٹا صاحب عزت معاب جناب چودھری محمد بلال صاحب عزت معاب جناب چودھری محمد اشتیاق صاحب میرے ہم نام جناب چودھری محمد امتیاز احمد صاحب اور نقیب محفل حاضہ فصیح اللسان بلیغ الکلام محترم المقام استاد الحفاظ و استاد القرآ جناب علامہ قاری محمد اعظم صاحب قادری زیدہ نطقہ زیدہ صوتہ عاشق رسول گدائے در بطول محترم المقام جناب محمد امین بٹ صاحب انہاں نے آپ حباب دا حکم نامہ گناہگار تھا ارسال فرمایا انہاں دی وساطت نل تواڈے پاک چہرے دی زیارت دا موقع میسر ہے پہلی مرتبہ تواڈی زیارت دا موقع اس گراں دے اندر نارووال دی سرزمین تے کوٹلی بوٹا ہاں ٹھیک ہے جی وہ میں تواڈا کی پنڈ دا نام سی اوتھے جی وہ کوٹ سنگھ سی انہوں میں پتہ نہیں کی بدل کے آیا سا تے اے جناب کوٹلی بوٹا اس دے اندر الحمدللہ ایک کامل ولی انہاں دے دربارت دے قرب دے اندر جڑی مسجد اتھے گناہگار نو حاضری دا موقع میسر ہے اور تواڈے اس پنڈ دی شان آن بیٹا بڑا پیارا ثنا خان محمد علی بن امین بٹ صاحب مجھ تو قبل بڑے حسین لہجے دے اندر ثنا خانی کر رہے سن میں کہہ نہیں سکیا امین صاحب نو چونکہ انہاں دا پتر سی تے وہ نال ساتھ پہ دیندے سن میں کہنے لگا سن کلے نو پڑھن دے
تو بہرحال اللہ رب العزت اس بیٹے دی زندگی دراز فرمائے. اور میرے علم میں آیا ہے کہ جناب بلال صاحب دی والد محترمہ غالباً دنیا تو رخصت ہو گئی ہیں, تو اس حوالے نال بھی انہاں فرمایا تسی گفتگو کرنی ہے. جتنی اللہ نے توفیق عطا فرمائی انشاءاللہ العزیز اتنی اللہ دی عطا کردہ توفیق نال بات ہو جائے گی. بڑی جلدی نال میں بہت ساریاں باتاں عرض کرنی ہیں. دعا فرماؤ خالق کائنات آذرو قرآن آذرو حدیث حق بیانی دی توفیق عطا فرمائے. حضرات محترم, اللہ رب العزت دی لا ریب اور بے عیب کتاب قرآن مجید فرقان حمید چوں چند الفاظ میں تلاوت کیتے ہیں جس ضمن و ذیل اندر میں چند گزارشات آپ کی خدمت عالیہ دے اندر عرض کرنی ہیں. بڑی جلدی دے نال اساں دعا دی طرف انشاءاللہ العزیز پہنچ جانا ہے. اور پھر غالباً لنگر بھی ہے کھلا ہے جی. واہ جی واہ, کیا بات ہے. میرے بیٹے فرمایا بھائی لنگر بھی کھلا ہے. یہ لنگر الحمدللہ کھاندہ ہوئے جدے ایمان اندر ہے. ہر بندہ سرکار دا لنگر نہیں کھا سکتا, کھاندہ ہوئے جنہوں اللہ نے صاحب ایمان بنائے ہیں. حضرات گرامی بڑی جلدی دے نال میں بات نو شروع کرنے ہیں. میں لمبی چوڑی تمید نہیں پڑھنی, تھوڑی ہمت ہے کتھے تسی تقریباً 7:45 بجے تو لے کے پترو تسی بھی نیڑے ہو جاؤ, بڑھے ہو اگے آ جاؤ, دیواران دے سارے انہیں جوانی ڈول گئی تھوڑی. اگے آ جاؤ میرا پتر, شاباش. اور اگے آ جاؤ بزرگ جڑے نگے بیٹھے ہیں تسی دیواران دے سارے دے بیٹھے ہو. خالق کائنات نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ, فرمایا اے ایمان والو جی رب العالمین فرمایا اتقوا اللہ, تواڈے رب دا امر ہے اللہ کولوں ڈر جاؤ. اللہ کولوں اے حکم کیدا ہے اللہ دا. اللہ قرآن پاک دے اندر ارشاد فرما رہے اے ایمان والو جی رب العالمین فرمایا تسی اللہ کولوں ڈر جاؤ. پورے قرآن دا مطالعہ کرو, الحمد دی حمزہ تو لے کے والناس سین تک پورے قرآن دا مطالعہ کریے. خالق کائنات نے قیام دا حکم دیتا ایمان والیاں نو, رکوع دا حکم دیتا ایمان والیاں نو, سجود دا حکم دیتا ایمان والیاں نو, درود دا حکم دیتا ایمان والیاں نو, نیک عمل کرنے دا حکم دیتا ایمان والیاں نو, ہر برائی تو بچن دا حکم دیتا ایمان والیاں نو, شراب تو بچن دا حکم دیتا ایمان والیاں نو, سود تو بچن دا حکم دیتا ایمان والیاں نو, والدین دی نافرمانی تو بچن دا حکم دیتا ایمان والیاں نو. ہاتھ جوڑ کے عرض کریے مالکا ہر آرڈر ایماندار نو دینا ہے. ایماندار بندہ بندہ کدوں ہے؟ فرمایا وہ دے سینے وچ دل ہوئے, میں دل بندے نو دیتا ہوئے, اینے دل اگوں حسین دے نانے نو دے دیتا ہوئے. فرمایا وہ بندہ ایماندار ہے. مالکہ پھر فرمایا میں نو پاتن دیتا ہوئے, ظاہر دیتا ہوئے, اینے تن من دھن مصطفیٰ تو قربان کر دیتا ہوئے, اینو میں زر زیور دیتا ہوئے, اینے زر زیور مصطفیٰ تو قربان کر دیتا ہوئے, اینو میں جان دیتی ہوئے, اینے جان مصطفیٰ تو وار دیتی ہوئے, اینو میں مال دیتا ہوئے, اینے مال مصطفیٰ دے جمال تو وار دیتا ہوئے. میں کہا مالکہ وہ بندہ ایماندار جڑا تیرے محبوب دے درد فقیر ہو گیا ہے. خالق کائنات نے فرمایا جڑا میرے نبی دے درد فقیر ہو جائے حقیر نہیں رہندا, بڑے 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 امیران لو امیر ہو جلدا ہے. نعم الامیر علی باب الفقیر وبئس الفقیر علی باب الامیر. فرمایا بڑا ہی چنگا امیر ہے جنوں رب نے امیری بھی دیتی ہوئے تے محمد دے دردی فقیری بھی دیتی ہوئے. تے فرمایا بڑا چنگا امیر ہے جدے کول امیری بھی موجود ہے, مصطفیٰ دے دردی فقیری بھی موجود ہے. اور بڑا پیڑا فقیر ہے, اپنے اپنا فقیر آکھے کہ مدنی تاجدار کولوں نہ منگے تے کسے دنیا دار کولوں منگے. اسی جننے بھی بیٹھے ہیں کاروبار کرنے والے, کھیتی باڑی کرنے والے, ذکر و اذکار کرنے والے, اسی آنے ہاں اسی کاروبار کریے. یہ ساڈی محنت دا ثمرہ نہیں, ساڈا لنگر مدینے والے دی بارگاہ وچوں آ رہا ہے. ساڈا لنگر مدینے والے دی بارگاہ وچوں آ رہا ہے. میرے بزرگاں نے ہاتھ بلند فرمایا اور اے بابیاں دی تصدیق خدا دی قسمیں انج سمجھو کہ میں نو چارج کر دیتا ہے. علامہ اعظم صاحب بیٹھے, جلالی صاحب بیٹھے, گناہگار بیٹھے, علامہ شیراز سلطانی صاحب بیٹھے, اے بیٹا شہزائب سلطانی دے دیگر احباب بیٹھے. انہاں نو پوچھو تہاڈا کوئی کاروبار ہے؟ اے آکھن گے کاروبار تے کوئی نہیں. میں کہ کھاندے کتھے ہو, پیندو کتھوں ہو, اے سارا نظام کیویں چلدا ہے؟ اے آکھن گے اکو ہی گل ہے, ساڈے گھر دا چولہا گرم ہوندا ہے زہرا دے بچیاں دا صدقہ. ہائے ہائے ہائے
اللہ دی قسم ساڈا تے گھر دا چولہا گرم ہوندا ساڈے بچے پلدے نے مصطفیٰ دے لنگر دی وجہ تو تے تانوں بندہ پوچھے کارخانے والے ہو فیکٹریاں والے ہو تو آکھنا جناب کارخانے والے ہاں فیکٹریاں والے ہاں لیکن سنی ماواں دے لال سانوں پتہ ہے ساڈا گزارا کاروبار دی وجہ تو نہیں ہوندا مدنی تاجدار دی وجہ تو ہوندا ہے یہی وجہ اسی گلی گلی کوچے کوچے نگر نگر خطے خطے علاقے علاقے یہی لوکاں نوں باور کروا رہے ہیں تے کہہ رہے ہیں صدا وصدا ضرور بولے گا جتھے ہلدا غریباں دا گزارا یا جتھے ہلدا الذين آمنوا اتقوا الله میں امین صاحب نو بڑ صاحب نو کہہ کہ میں کہا تو تمیور والا بلا لیا چونکہ چلو بندیاں نو کہہ بھی لیندا ہے بندہ وہ دی سن بھی لیندا ہے میں ہوئے یہ نہ کہا فلانا میں کہا تو رہن دے یہی ٹھیک ہے اپنے گھر والے اپنے گوئے نہ نالے گھر والے تے مان بھی ہوندا ہے اللہ نے کنوں آرڈر دیتا ہے ڈرن دا ایمان والے نو کنوں آرڈر دیتا ہے ایمان والے نو دو احادیث دا سہارا لینا چاہنا ایک بخاری دی تے ایک مسلم دی میرے مصطفیٰ کریم علیہ السلام نے ارشاد فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین فرمایا تواڈے وچوں کوئی بندہ اتنی دیر تک ایماندار نہیں ہو سکتا آقا کتنی دیر تک فرمایا جتنی دیر تک اپنے والدین نالوں زیادہ محلے دار نالوں زیادہ عزیز و اقربا نالوں زیادہ بڑے بڑے سرداراں نالوں زیادہ جتنی دیر تک حسنین کریمین دے نانا جان نال سارے نالوں ود کے بلکہ اپنی جان نالوں میں زیادہ پیار نہیں کرے گا بندہ مومن نہیں ہو سکتا تے یارو مطلوب مصطفیٰ ہوئے محبوب مصطفیٰ ہوئے دعائے رسول ہوئے نام عمر فاروق ہوئے مسلم شریف نے بیان کیتا میرے نبی پاک نے آخر انبیاء عمر بن الخطاب حضرت عمر بن خطاب دا ہاتھ پھڑیا میں چھوٹی گل کی تھی حضرت عمر فاروق دا ہاتھ کنے پھڑے ہیں میرے نبی پاک نے او جی دا ہاتھ کلی شریف والے پیران دے ہاتھ آ جائے سید دے ہاتھ وچ آ جائے جماعت علی دے ہاتھ آ جائے مہر علی دے ہاتھ آ جائے کوئی او تے ناز کرے او دی شان کی بیان کراوے جی دا ہاتھی رب دے نبی دے ہاتھ آ جائے کیا بات محمد نواز صاحب اے میرے بابے ویسے میں دسا اولڈ از گولڈ
میں نہیں جدا ترجمہ کرنا ایک کالجز یونیورسٹی دے منڈے جڑے نے انہاں کول پوچھ لیا جے اے جے اولڈ از گولڈ توجہ یارو میرے نبی پاک نے حضرت عمر فاروق دا ہاتھ پھڑیا فرمایا عمر جی آقا فرمایا میرے نال کنا کو پیار کرنا ہے عرض کیتی سونے ہو میں نے بھی پوچھ دیو میں تے ساری کائنات ایک پاسے اللہ نفسی مگر اپنی جان کو چھوڑ کر ساری کائنات سے زیادہ آپ سے پیار کرتا ہوں حضور فرمایا عمر جی آقا فرمایا حالی تیرا ایمان مکمل تے نہیں ہویا حضور کدوں مکمل ہوئے گا فرمایا من نفسی کا جدوں اپنی جان نالوں میں زیادہ میں مصطفیٰ نال پیار کریں گا عمر کہندے نے حضور دیاں گلاں میرے گھر دل وچ کر گئیاں ہن میں قسم اٹھائی رب دی اللہ دی قسم اٹھا کے کہنے لگے واللہ لأنت احب الی من نفسی او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں نو اللہ دی قسم میں ساری کائنات نالوں میں زیادہ تے اپنی جان نالوں میں زیادہ تواڈے نال ہی پیار کرنا اے جنہاں دے ہاتھ بلند ہو گئے نے نہ دسیا سونیا تن بھی تیرے تے قربان ہے ساڈیاں زباناں بھی تیرے تے قربان قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم الآن یا عمر رضی اللہ تعالی او کما قال جد الحسن والحسین میرے مصطفیٰ نے فرمایا الآن ابھی ابھی الآن ہونے الآن ایسے ویلے عمر فاروق تو میری محبت اظہار کر رہا ہے محبت مصطفیٰ اظہار کر رہا ہے جی آقا فرمایا میں مصطفیٰ کے جگ دا طبیبوں کے رب دا حبیبوں کے اعلان کر دینا کہ ہون تو ایماندار ہو گیا ہے ہون تیرا ایمان مکمل ہو گیا ہے پتہ چلیا ایمان نام محبت مصطفیٰ دا ایمان نام عشق مصطفیٰ دا ایمان نام اللہ نے دل دیتایوں میں اگوں دل اسایا مینا دے لال دی بارگاہ وچ پیش کر دیتا ہے آؤ میرا دل کر دے میں اس کوٹلی بوٹا تو اٹھاوا ناروال دی سرزمین تو اٹھا کے توانو پیرے باہو دی نگری وچ لے کے جاوا عرفہ دا سلطان سلطان العارفین برہان الواسلین حمدت الصالحین قطب المکملین حضرت سخی سلطان باو رحمت اللہ تعالی علیہ میرے مرشد فرماندے نے ایمان سلامت میرے دل نو غیرت پر جس منزل دے یارو عشق پچھاوے ایمان نو خبر نہ کوئی ہو پر جس منزل دے یارو عشق پچھاوے ایمان نو خبر نہ کوئی ہو میں نہ عشق سلامت رکھی میرا مرشد باغ ایمانو دیوا بھرائی
روزے فرض کیتے نہیں صاحب صدات حج فرض کیتا ہے صاحب نصاب تے زکات فرض کیتی ہے نماز روزہ حج زکات یہ بھی حکم تیرا ہے اللہ نماز پڑھیے کی دے گا فرمایا میں جنت دے دیا گا اللہ حج کریے فرمایا جنت دے دیا گا اللہ زکات دیے فرمایا جنت دے دیا گا اللہ روزے آ رہے ہیں روزے رکھیے فرمایا جنت دے دیا گا میں کہ مالکا نماز روزہ حج زکات ادا کریے جنت عطا کرنا ہے اللہ یہ بندہ تیرے کول ڈر کے مر جائے پھر کی عطا کرے گا جڑا بندہ سوچی پیا ہویا سی نارووال دی سرزمین تے کوٹلی بوٹا دے اندر جناب چودھری محمد بوٹا صاحب چودھری محمد اشتیاق صاحب چودھری محمد بلال صاحب چودھری محمد امتیاز صاحب انہوں نے محفل سجائی ہوئی ہے کوئی تے ایسی گل آئے اسی بھی سبحان اللہ کہہ لویے اے او جملہ آ گیا ہے اگر دے منہ سبحان اللہ نہ نکلے یہ دے دل دی حکم جو نکل جائے گا سبحان اللہ اللہ نماز روزہ حج زکات ادا کریے جنت دلا ہے جے کوئی تیرے کول ڈر کے مر جائے اللہ تواڈے آنسواں قبول فرمائے اللہ اونوں کی عطا کرے گا فرمایا جڑا نماز روزہ حج زکات ارکان اربع پورے کرے جنت ایک دینا جڑا میرے کول ڈر کے مرے والی من خاف مقام ربی ہی جنتان فرمایا ایک جنت نہیں ڈرن والے نو جنتا دو عطا کر دیا گا فرمایا جڑا ڈر کے مرنے والا ہے انہوں میں جنت عطا کر دیا گا جڑا ڈر کے مرنے والا ہے انہوں دو جنتا جڑا ایتھے ہاتھ بن رہا ہے کہندہ دو جنتا میرے لئی جڑا ایتھے ہاتھ بن رہا ہے کہندہ دو جنتا میرے لئی جڑا ہاتھ بندا کوئی نہیں آندہ میرے لئی بیٹھیا مالکا اے دو جنتا کی دے لئی نے فرمایا سمجھ نہیں آئی مالکہ نہیں آئی فرمایا اگر سمجھ لینی دے پھر مدینے آونا پینا دے فرمایا مدینے آ جاؤ مدینے آونا تواڈا کم ہے دو جنتا دینا ساڈا کم ہے الحمدللہ میری تے گناہگار دی نکید جڑی ہے مدینہ پاک کھل دی ہے حضور مہربانی فرما لیندے نے بولا لیندے نے اوے لوگوں پتہ نہیں تواڈے وچوں کیڑا خوش نصیب بندہ ہے اونے سبحان اللہ فرما لینا یا نبی نے بلا لینا ہے یا اج راتی خواب وچ آ جانا یا نبی پاک نے بلا لینا ہے یا حضور نے خواب آگے دیدار کروا دینا ہے خالق فرما رہے آجو مصطفیٰ دے مدینے اندر وَلَوْ أَنَّكُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَكُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما فرمایا اگر اپنی جاناں تے ظلم کر لے جے جملہ ضائع نہ کرے جے فرمایا اگر اپنی جاناں تے ظلم کر لے گناہگار ہو گئے ہو سیاکار ہو گئے ہو بدمال ہو گئے ہو بدکردار ہو گئے ہو فرمایا آجو نبی دے بوے تے مالکہ کی کرے گا فرمایا ہونا تیرا کام ہوئے گا بخشواؤنا میرا کام ہوئے گا کیا بات ہے باپ اللہ ہاتھ بلند کر کے زندہ باد
जन्नती उच्ची आवाज नाल फरमाया आ जाओ मदीने किथे ਇਹ ਜਿਹੜੇ ਬਾਬੇ ਖੁਸ਼ ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ ਇਹ ਤੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਹੱਜ ਤੇ ਵੀ ਟੁਰੇ ਉਹਨਾਂ ਜਦੋਂ ਮੈਂ 2017 ਵਿੱਚ ਹੱਜ ਕੀਤਾ ਨਾ ਤੇ ਬਾਬੇ ਹੋਰਾਂ ਨੇ ਹਾਰ ਪਾਏ ਅਸਾਂ ਦੇ ਪਿੱਛੇ ਲਾ ਦਿੱਤੇ ਕਿ ਹੁਣ ਬੋਰਡਿੰਗ ਵਾਸਤੇ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਉਹ ਬਾਬੇ ਹੋਰਾਂ ਲਾਏ ਕੋਈ ਨਾ ਉਹਨਾਂ ਅੱਛਾ ਡਬਲਿੰਗ ਘਟਾ ਦਿਓ ਇਹਦੀ ਪ੍ਰੈਸ਼ਰ ਨਹੀਂ ਘਟਾ ਡਬਲਿੰਗ ਘਟਾ ਕੇ ਤੇ ਇਹਨੂੰ ਉਹਦੇ ਤੇ ਉਹ ਕਿਹਨੂੰ ਆਂਦੇ ਹੋ ਲੈਵਲ ਤੇ ਪੜਾਈ ਜਾ ਠੀਕ ਹੈ ਨਾ अब नहीं मैं कह देता जी अच्छा नहीं अल्लाह पा खैर फरमाए आएगी जी समझन समझाने वास्ते तो बैठे हैं एक बंदे की भी गल आती है तो 100 की भी आती है मैं कह देता हूँ तुम बोलोगे फिर अच्छा नहीं होएगा अच्छी बात नहीं ये ना होंगे एक लैवल इको का लैवल इनू थले करना ये फिर आवाज़ थले आ जाएगी सिंगल आवाज़ उच्ची जाएगी इको लैवल घटा दो ठीक हो जाएगा प्यार ना बोलो सुभान अल्लाह और भावें घट कर लो उत्ते आवाज़ सादी चलेगी एक आवाज़ चलेगी अल्लाह तुहानू सलामत फरमाए मतलब ये भी हूँ असीं रखे ने सैट पता है प्यार ना बोलो सुभान अल्लाह लो जी हुण सब दी कली हो गई ना आवाज़ प्यार ना कह लो सुभान अल्लाह मदीने आ जाओ वो बाबे होरां ने गले विच हार पाए ते जदों साडी वारी आई ना तो बाबे होरां अगे कीता ते जेड़ा बंदा बोर्डिंग ते खड़ा सी उस आख्या जनाब है हार ते लाओ वो जिधर जिधर जांदे हो फुल ही खिलरदे ने पे ये ते ला दिओ बाबे होरां आख्या आराम नाल वो आखन लगा क्यों जी कहंदा भैया मदीने चलने आ वो अगों जेड़ा हाजियां नाल बड़ा प्यार करदे उन्हां अगों आख्या गल ए वे जाना तुसां मक्के हज कित्थे हुंदा जे बाबे होरां आख्या पता सानू सानू ट्रेनिंग देंदे रहे ने मक्के होना है तवाफ कित्थे करना है उस आख्या मक्के अंदर ये हजरे अस्वद चुमना है मक्के अंदर ये सही करनी चाहिए मक्के अंदर मिना मुज़दलिफा इरफात है मक्के अंदर ते तुसां सारा कुछ मक्के अंदर करना है ते बाबा जी तुसीं कह रहे हो मदीने चले आ बाबे जेड़े दुआ देणगे जवान जेड़े नु सुभान अल्लाह फरमाणगे ओ बाबे होरी बड़े आराम नाल कह लगे ओ पुत्रा तू जवान है असां कोई धुप्पे नहीं चिट्टे कीते हज मक्के अंदर ही हुंदा है कबूल ते जाके मुहम्मद दे मदीने हुंदा है ना कबूल ते जाके मुस्तफा दे मदीने हुंदा है ते ये मदीने चले आ अच्छा पिछली बार भी थोड़ा जना लामा आजम साहब मसला बनया साहब का भी रह गया वो जा ना सके हूँ भी असा टाइमो टाइम बंदे नूं पैसे फड़ाई देने लै भाई टाइमो टाइम वो आखन लगा एक दिन तुसीं फड़ा देंदे हो पैसे तो बाद च मैं डरदा रहना गल पैसों की कोई नहीं जे मैं कादी उन्हें बुलावे की गल जे कि जिदे ते मोहर लगी मदीने उन्हें ही जाना है जिदे ते मोहर लग गई मदीने उन्हें ही जाना दुआ करो ना मोहर लग जाए तो रमज़ान साडा नबी दे मदीने गुजरदा होए बल्कि छोटी ईद भी असी मुस्तफा दे मदीने पढ़ते होइए सरकारां दी बारगाह विचों ईदी लैके आइए हैं अल्लाह गनी हुण मेरा जुमला जाया ना करे जे मेरे मुस्तफा करीम अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मदीने रब दा आर्डर आ जाओ जदों आउणा है तो जन्नतां सा किन्नियां लैणियां सन एक जुमला है हुण ते लाहौर बड़े बसंते गए ने ना समझते गए हो तुसीं वो शरीफ बाप दी शरीफा बेटी उन्हें इंतजाम नहीं करवाया ना सारे बसंते गए हैं जी भावें किसी की गर्दन कट्टी जाए तो भावें कोई ट्रांसफार्म के नाल लग के जल जाए तो झुलस जाए बस इन्होंने वो बगैरत जेड़ा सजदे पाक की गुस्ताखी करे ओदी रस्म नूं इन्हां उजागर कर दिता लेकिन मेरी बात याद रखना असी इन्हां दे नाल नहीं असी ते ज़हरा दे बच्चियां दे गुलाम आ नबी दी आल दे गुलाम आ मुस्तफा दे सारे सहाब दे गुलाम आ हुण जदों जाना ना मदीने ते जनता किन्नियां लैणियां सन जेड़ा जुमला कहन लगा बंदे आंदे ने जेड़ा इत्थे भुखा ओ लाहौर गई ते जिन्नू दुनिया विच ना लभीआं ओनू आखिरत च लभ जाणगीआं बोलो जिन्नू इत्थे दो जन्नतां लभ गईआं ओनू उत्थे भी लभ जाणगे जिन्नू दुनिया विच ना मिलियां ओनू अगे भी नहीं मिलनियां आका जी दो जन्नतां लैणियां ने फरमाया आ जाओ मदीने आ जाओ मदीने लो जी मैं तखय्युलात दी दुनिया में रल के चल गए सारे मदीने जदों मदीने जाइए ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया माँ बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्ना औ कमा क़ाल फरमाया मेरे मिंबर ते रोज़े के दरमियान जिहड़ी जगह है ना रियाज़ुल जन्नती वो जन्नत का बाग है
اچھا جتھے میرا نبی 5 ویلے آوے تے جاوے آوے تے جاوے آوے تے جاوے او جنت ہے آئے ہائے ہائے تے جتھے میرا نبی ڈیرہ ہی لا لوے وہ امام محمد فرماندے نے جنت نہ لویں آلائے عرش مولا نہ لویں آلائے بیت اللہ نہ لویں او تھا آلائے کہ نبی نے ڈیرہ لا لیا اچھا ایک تے ہو گئی ریاض الجنت تے ایک جناب والا جدو بندہ سلام کر کے تے باہر نکل دے تے اگے ایک قبرستان نظر آؤں اس قبرستان واقعی دا جنت البقیع ایلا مطلب اے بھی جنت تے او بھی جنت اے بھی جنت تے او بھی جنت ایک مولوی صاحب سے ساڑھنال انڈیا دے ہارون الرشید صوفی خالد سلطانی نو آکھن لگے اے نوجوان 2 جنتاں پہ دس دے میرے کول پوچھو تے مدینہ سارے دا سارا ہی جنت ہے مدینہ سارے دا ایسے واسطے تے میں تے لوکاں نو باور کروا رہا تے نالے کہہ رہا میں بھی مدینے جاواں میرا جی کردا میں بھی مدینے جاواں میرا جی کردا دل دا حال سناواں میرا جی کردا بولو نا میں بھی مدینے جاواں میرا جی کردا اے نہیں میں کھاں گا کدا دل کردہ وہ پڑھے کردہ سارے آندہ ہے دل چے آوے پڑھن تے دل کرے تے پڑھ لو کوئی فرض واجب نہیں کہ میرے نال ہی پڑھنا ہے جدہ دل کردہ پڑھن تے وہ پڑھ لے وہ جاندہ تے سارے آندہ دل کردہ پیا کہنا میں بھی مدینے جاواں میرا جی کردہ میں بھی مدینے جاواں میرا جی کردہ دل دا حال سناواں میرا میں سنے آئے وچ خبر سرکار آونگے آکے اپنا وطغا مکھڑا دکھاونگے میں سنے آئے وچ خبر سرکار آونگے آکے اپنا وطغا مکھڑا دکھاونگے میں چھیتی مر جاواں میں چھیتی مر جاواں میرا جی کردا اے سانو موت دا ڈر نہیں شیخ عبدالحق محدث دہلوی فرماندے نے جدن نہ سنیا نا مرن تو بعد نبی پاک نے قبر دے وچ آونا ہے فرماندے نے ادن دا موت نو ڈیکنا پیا پتہ نہیں موت بھی کتھے مر گئی ہے ہاں سانو پتہ تھا قبر وچ جانا ہے تے حضور نے دیدار کروانا ہے میں سنے آئے وچ خبر سرکار آونگے آکے اپنا وطغا مکھڑا دکھاونگے میں چھیتی مر جاواں میرا جی کردا میں چھیتی مر جاواں میرا جی کردا دل دا حال سناواں میرا عمر فاروق پاک دا دور ہوئے اے 2 جنتاں لب گئی ہیں جنت البقیع ایک جنت ریاض الجنت 2 جنتاں کنیاں ہو گئی ہیں 2 جناب عمر فاروق دا ظاہری دور اور ایک نوجوان جڑا خوف خدا وچ مر گیا جنازہ راتوں رات پڑھ دی تو عمر فاروق نو پتہ لگا فرمایا لے چلو مینوں دی قبر تے جدو قبر دے کول لے کے گئے نا عمر فاروق قبر والے ول گل کردے نے کہندے نے رب نے 2 جنتاں دتیاں نہیں کہ نہیں جی قبروں والے سنتے ہی نہیں اے جڑے بابے اوراں دا دربار نام دا کی پتہ جنا کی نا ہے بابا جی شاہ محمود شاہ صاحب رحمت اللہ علیہ اے نہیں جی قبروں والے سنتے نہیں ایتھے عربی دی ایک کوئی جلد ہے موٹی جڑی شبیر برادر والیاں دی اینی کو موٹی کتاب ہے ایک جلد ہے ایڈی وڈی وہ لے آؤ میں کٹ کے دینا صفحہ نمبر 32 تو تھلڑی ایک لائن چھڑ کے اتوں لائن شروع دی ہے عربی دی لیکن میں ترجمہ کر دیاں گا میرے نبی پاک فرمایا جڑا صاحب قبر والے چل کے جائے قبر والا او دے نعلین دی آواز جوتیاں دی آواز قبر دے وچ سن لیندا ہے جملہ کہہ لنگا کوئی سن لیندا ہے جنہیں اپنی ماں واسطے اتنا عظیم اہتمام کیتا ہے وہ دی ماں قبر وچ راضی نہیں ہوندی ہوگی کہ پترا میرے دودھ دا مول نہیں پا دیتا ہے آئے
اے دودھ دی تاثیر ہے کہ آج تو میرے سالے ثواب واسطے محفل سجا کے بیٹھے ہیں وہ صاحبو یہ سنتے نہیں میں کہ میرے نبی فرماندے نے جڑا قبر والا ہے وہ نعلین دی آواز سن لیندا ہے نعلین دی آواز سن لیندا ہے تو مینوں دسو جدو جا کے آکھی دے السلام علیکم یا اہل القبور سپیکر نال لے کے جائیدا ہے اولیاء کی دینا کئی بندے اچھی کہیں دے نہیں منہ وچ کہیں دے قبراں والے سارے سن لیندے نے لے آؤ قرآن تے میرے سر تے رکھو بلکہ اے میرے سر تے نالین حضور دے نالین پاک والا امام ہے سر پہ رکھنے کو مل جائیں اگر نال پاک حضور پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں تاجدار ہم بھی ہیں میرے سر تے قرآن رکھو اے نالین پاک بھی میرے سر تے اللہ دی قسمیں جے میں تے تیرے میرے جیا کوئی نبی دا غلام قبر وچ جائے او تے لیندہ سن تے جے کوئی نبیاں دے امام دی قبر تے جائے جے تیرے میرے جیا غلام سن لیندہ ہے پھر نبیاں دا امام میں ہاں جماعت علی دی بارگاہ وچ جائیے مہر علی دی بارگاہ وچ جائیے امام علی الحق دی بارگاہ وچ جائیے پیر باہو دی بارگاہ وچ جائیے پیر کلانی دی بارگاہ وچ جائیے شیر ربانی دی بارگاہ وچ جائیے پیر پٹھان دی بارگاہ وچ جائیے پیر سیال دی بارگاہ وچ جائیے وغیرہم جتھے جتھے شہباز لال کلندر دیگر اولیاء دی قبراں تے جائیے اسی جا کے جدو سلام لینے آ اللہ دی قسم بندے اندر مر کے مٹی ہو گئے میں کہ انہاں تے رب نے کفن بھی میلا نہیں کیتا انہاں دا تے رب نے کفن بھی میلا میں تے کہنا ہونا زمین میلی نہیں ہوتی کفن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی کفن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا ہوتا محمد کے غلاموں کا کفن جناب عمر فاروق نے قبر والے نے واقعہ رب دے خوف وچ مر گئے ہیں رب دو جنتاں دے دتیاں نے قبر والے نے گل سن لئی تے جڑی قبر والے نے گل کیتی او عمر فاروق نے سن لئی عمر فاروق سن دے نے کہ قبر والا کہہ رہا ہے کہنے لگا امیر المومنین میں خوف خدا وچ مریا رب نے اپنے وعدے دے مطابق مینوں دو جنتاں دے دتیاں نے دو جنتاں دے دیتیاں نے اس حدیث عقیدے دی وضاحت کر دیاں دو جنتاں دے دیتیاں نے اور میں نے ارشاد فرماؤ جڑا عمر نو نہیں مندا کوئی اس حدیث نو کیویں مننے گا راوی نو نہیں مننے گا تے جناب متن نو کیویں مننے گا اے دا مطلب ہے سند پہلوں تے متن بعد وچوں راوی پہلوں تے جڑی مروی حدیث او بعد وچوں اے دا مطلب ہے جن نے دو جنتاں لینیاں نے اونوں عمر نو مننا پینا ہے جڑا عمر نو نہیں مندا ایک جنت بھی نہیں لبنی اگلی گل سنو عمر جا کے قبر والے نال گل کر رہے نے قبر والا سن رہے ہے اونوں جنت لبنی جے جدا عقیدہ ہے ہویا قبر والے سن بھی لیندے نے جواب دیندے نے تے باہر والا بھی سن بھی لیندا ہے سن لیندے حضرات گرامی میں بڑا جڑا گلدان بنایا نا اے دے وچ ہن میں رکھن لگا کلیاں تہاڈی بڑی ہمت کہ تسی اتنی دیر اے بات سن لئی اے ڈرن والے نو دو جنتاں ایتھے بھی لب جان گیا جے مدینے جائے تے مرن تو بعد بھی دو جنتاں لب جان گیا رل کے کرو تے بن جان گیا چار لبن گیا انہاں جڑا نبی دے 4 یاراں دا غلام ہویا نبی دے صحابہ نو منن والا ہویا اے میرے شہزادے نے نعرہ ماریا تھا کہ ہر صحابی نبی جنتی جنتی اے دا مطلب ہے اوے میرے نبی دا ہاتھ کسے آٹے نو لگ جائے تے آٹے نو اگ نہ چھوے تے جن نے ہاتھی مصطفیٰ دے ہاتھ وچ دتے ہون اس وجود نو اگ کیویں چھو سکدی ہے حضرات دی وقار رب ذوالجلال فرما رہے اتقوا اللہ فرمایا اللہ کو ڈر جاؤ ہاتھ جوڑ کر گزار ہوئے واللیل
दियां जुल्फां वाले आ माज़ाक दे नैना वाले आ वदुहा दे चेहरे वाले आ हामीम दे कुंडला वाले आ लमन शरा दे सीने वाले आ मक्के वाले आ सोने मदीने वाले आ जड़ा डरेगा ओनू तो जलता जड़ा तेरे बेड़े बड़ेगा ओनू भी तो जलता कमली वाले किन्ना को डरना चाहिए अल्लाह दा कुरान गवाही दे रहा हक़ तुकातिही वला तमूतुन्ना इल्ला वअंतुम मुस्लिमून फरमाया इन्ना डरो कि डरन दा हक अदा हो जाए जदों तेरी मेरी रूह निकलदी होवे ते सासी मुसलमान होइए हुण मुसलमान कौन है अल मुस्लिमो मन सलिम अल मुस्लिमून मिन लिसानिही व यदिही फरमाया जिस मुसलमान दे हाथ कोलो ओदी जुबान कोलो दूसरा मुसलमान बच जाए ओ बंदा मुसलमान हजरत दी वकार हुणे आओ मैं तुहानू बारगाह के मुस्तफा विच लेके जावा कि अल्लाह कोलों डरना ते कितना डरना है मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम आप दे विसाल दा वक्त करीब है मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमा रहे ने प्याला ले आओ ओदे विच पानी ले आओ हुजूर नाले पानी विच हाथ डोब देने नाले चेहरे पे मल देने नाले कहने अल्लाहुम्मा सकरातुल मौत अल्लाहुम्मा सकरातुल मौत पानी जड़ा अपने चेहरे पे मल के कह रहे मालिका सानू मौत दियां सख्तियां कोलों महफूज फरमा ले रावी कहंदे सरकार नू पुछया गया कमली वाले अगर तुसी इंज करोगे फिर साडा की बनेगा हुजूर ने फरमाया ऐ सहाबा मेरी सुन्नत समझ के अल्लाह कोलो सकरात मौत की हिफाजत तुसी मंग लिया जे महफूज रब कर देवेगा हजरत दी वकार इस बात अज शबे बरात के हवाले दे नाल महफिल सजा के असीं सारे बैठे होए आ एक कोटली बोटा दे अंदर जनाबे हाजी मुहम्मद चौधरी बोटा साहब जिगर इन्हां दे साहब दा जगान हाथ जोड़ के असीं सारे कह रहे आ मेरे मौला हो कर मेरे मौला करम हो करम बाबिया ने खाने काबे वल नजर की थी असम ही अपने हाथ जोड़ने ने अल्लाह दी बारगाह विच हाज़िर हो के ना तखय्युल ते ख्याल ते तसव्वुर दे अंदर माफ़ी मंगनी है अपने अपने गुनाहां नू याद करके कहना है मालिको मेहरबानी फरमाओ गुनाहगार हां जे तुहाडा बुआ छड्डिए फिर केड़े दर ते जावांगे ऐ बद्दे हथ ने ते कह रहे हैं मेरे मौला करम हो करम मेरे मौला करम हो करम मेरे मौला करम हो करम करम तुझसे फरियाद करते हैं हम मेरे मौला करम हो करम
کر میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے وصال دا وقت قریب ہے اللہ دی بارگاہ وچ رو کے کہن لگے مالکا میں تے زاری پردہ فرما رہا وا اللہ میرے غلامہ دا کی بنے گا جبریل پیغام لے کے آیا کملی والے اللہ پہ فرمانا جے جڑا سال پہلو غلام تواڈا ہوے نوکر تواڈا ہوے توبہ کرے او دی توبہ نو قبول کر لواں گا میرے نبی آکھیا کنوں پتہ ہے میں سال بعد مر جانا ہے جبریل آ کے کہندا کملی والے اللہ فرماندا جے جڑا 6 مہینے پہلے توبہ کر لے او دی توبہ قبول کر لواں گا آواز 3 مہینے تے آ گئی 3 تو مہینے تے آ گئی مہینے تو ہفتے تے آ گئی میرے نبی رو رہے نے آکھیا جبریل جا جا کے کہہ دے کون ہے جنہوں پتہ ہے میں ہفتے بعد مر جانا ہے جنہوں پتہ ہے میں ہفتے تو بعد دنیا چھڑ جانے ہیں ایک گل ایک دل تے آ گئی آواز آئی محبوبہ جڑا مرل تو پہلا اکھ چمکل تو پہلا توبہ کرے میں دی توبہ قبول کر لواں گا تے مالکا جڑا توبہ تو بغیر ہی مر گیا فرمایا جڑا توبہ کر کے مرے گا انہوں جنت میں دے دیا گا جڑا بغیر توبہ تو گیا سونیا سفارش تیری ہوے گی او دے لے جنت میری ہوے حضرات محترم فرمایا اس بندے واسطے سونیا سفارش تیری شفاعت تسی کر دیا جے تے جنت اسی عطا کر دیاں گے اجازت ہوئے تے لے جا پیرے باہو دی نگری شفاعت مصطفیٰ دی ہو جائے گے بیڑا پار مصطفیٰ دے غلامہ دا ہو جائے گا اے میں نے میرے مرشد فرمایا بسم اللہ چھوٹ سی عالم سارا ہو حدوں بے حد درود نبی تھے جس دائد پسارا ہو میں قربان تنا تو میرا مرشد باغو جنا ملیا نبی سہارا یا حضرت باغو جنا مل گیا نبی سہارا ہو حضرات محترم اے جڑی حدیث پڑھن لگا میرا دل لے کہ میں اس حدیث سے اپنی بات نو وائنڈ اپ کران لیکن جے تسی اس حدیث نو سینے وچ جگہ دیو میں اے نہیں کہاں گا پوری زندگی تو انہوں لذت ہوندی رہے گی ہاں آج دی رات اس سون لگے بھی تسی اس حدیث نو ضرور سوچ دے رہو گے کہ ایویں معافی ہو جائے گی اینجی معافی ہو جائے گی لیکن معافی ہونی آ جے لب تیرے ٹلے ہو گئے نین تیرے گلے ہو گئے پھر
اللہ معاف فرما دے گا، اللہ معاف کر دے گا۔ میں نے یہ دسو بچہ روے تے ماں دودھ دے نہیں دین دی؟ بولو دے دین دی ہے نا؟ تے جے بچہ گدلا ہو جائے، گندا ہو جائے، بولو براد پیمپر نہ لگا ہوئے، جے پیمپر لگا بھی ہوئے تے جے یورن کر لیو سو، بولو براد کر لیو سو تے روے تے ماں بچے نو مار دی نہیں، انہوں صاف کرے گی، آپ ہی پوڈر شوڈر لا کے کریم شریم لا کے آپ ہی چم کے آکھے گی کڈا سونا پہ لگنا ہے، کیوں آندھی یہ میرا جو ہے، یہ میرا ہے، سونا پہ لگ دے۔ ہن میں نے جملہ کہن دیو، اے کوٹلی بوٹا وچ بیٹھنے والے ہو، نارووال دی سرزمین تے اس مسجد دی رونق بننے والے ہو، خدا دی قسم ہے او رب تے 70 ماواں نالوں بھی زیادہ پیار کرے، جے ماں گندے نو مار دی نہیں، صاف کر کے سینے نہ لا لیندی ہے، وہ جننے بھی گناہ وچ گندے ہو گئے ہیں رب مارے گا نہیں، عذاب نہیں دے گا، توبہ کر، او دی رحمت دا پانی پھر جائے گا، او دی رحمت بھی سینے نہ لا لوے گی، او دی رحمت بھی سینے نہ لے، تے رحمت ہونی کدوں ہے جدو تیری میری آنکھ وچوں کوئی نہ کوئی آنسو گر گیا۔ حضور فرماندے نے ایک نا بندہ جنوں جہنم رسید ہو جائے گی، وہ ٹردا جاندہ ہوئے گا تے حضور ویکھ کے آکھن گے اے تے میرا ہی غلام ہے، اے تے میرا ہی غلام ہے۔ حضور فرمان گے فرشتیوں ٹھہر جاؤ، مہینہ بھی شعبان ہے، حضور فرمایا شعبان شہری، فرمایا شعبان میرا ہے، شعبان ہے ایک چھوٹی گل ہے، حضور فرما رہے نے میرا ہے، تو میرے نبی جو تو ویکھن گے نا فرشتے لے کے جا رہے ہیں، حضور فرمان گے ٹھہر جاؤ، فرشتے ٹھہر جان گے، کہن گے مالکہ ایک پاسے آڈر ہے تیرا، ایک پاسے حکم ہے تیرے محبوب دا، ان اگے جائیے یا واپس جائیے؟ اللہ فرمائے گا اطیعوا محمدا، ان جی کرو جی میں میرا یار محمد فرما رہے آئے، واپس لے کے آؤ۔ جب واپس لے کے آؤں گے نا حضور فرمان گے تکڑا تول کرو، تولو جلدی کرو، جب میدان تے دوبارہ نیکیاں تے بدلیاں تولیاں جان گیاں نا تے نیکیاں پھر کٹ جان گیاں، بدیاں پھر ود جان گیاں۔ تھوڑا پتر انجو حضرت منو سامنے منڈیاں دی زیارت کر اے ٹوپی لے تھوڑا تو انجو تھوڑا بس ٹھیک ہے۔ جدوں نامہ عمل تولے گئے میں نے یہ دسو ایتھے ترازو تے کوئی شاید تولی جائے جڑا پاسا پارا ہوئے نیچا ہوندہ ہے کہ اوپر تھلے ہوندہ ہے کہ اتے تھلے، اے بچیاں نو بھی پتہ ہے، بچے فرما رہے ہیں کہ جڑا پاسا پارا ہے وہ تھلے ہوندہ ہے، لیکن محشر دے میدان ہے جڑی سائیڈ پاری ہونی ہے تھلی نہیں ہونی۔ واہ واہ واہ، میں حضور دی حدیث دکھا دیاں گا، میرے نبی دے غلاموں شریعت عمل کرنے والے ہو، جو اچھی ہوئے گی نا دیکھو نا جڑا بندہ پاک ہوئے نیمہ تری نہ رہنا چاہیے، جڑا پاسا ہی پارا ہے تے ہے پاکی اللہ تے اچھا جائے گا۔ حضور جب دوبارہ تکڑا تولتے کہنے گا تولو، تولن کے نیکیاں کٹ جان گیاں، بدیاں پھر ود جان گیاں تے او غلام رو پوے گا سونے ہو اللہ نے میرے نال عدل کیتا ہے، جی میں واقعی گناہگار ہاں، اللہ نے میرے نال معاذ اللہ نا انصافی نہیں کی تھی، عدل کیتا ہے، عدل کرے تے تھر تھر کمبن، اچیاں شانہ والے فضل کرے تے بخشے جاسن میں جے منہ کالے۔ حضور فرمان گے ٹھہر جا، حضور نے ایک نوری جی پرچی دے نیکیاں والے پلے وچ پان گے، وہ دا نیکیاں والا پلانا پارا ہو جائے گا، پارا ہو جائے گا۔ حضور کیڑی پرچی پائی جے؟ فرمایا تو ایک باری نکرے بہ کے میرے تے درود نہیں سی پڑھیا، تو بھول گیا محمد تے نہیں نہ بھولیا، ہائے ہائے تو بھول گیا مصطفیٰ تے نہیں بھولیا۔ اے جس ویلے حضور دے درود والی پرچی نے اے نیکیاں والا پلہ پارا کیتا تے جنتی ہو گیا۔ اوے مینوں دس ہوئے میرے کریم آقا دے غلاموں انجی حضور دا نوکر ایک جاندہ ہوئے گا تو دی پلک دا ایک وال وال نہیں ایک وال رولا ہی پا دے گا۔ صاحب درۃ الناصحین نے لکھیا جب رولا پائے گا تے فرشتے کہنے گے وہ کی ہو گیا تینوں؟ کہنے لگا میں نہیں ہوں جنت میں جانا یا مینوں لال ہے تے یہاں رب نال گل میں کرنی ہے، رب مینوں اذن دے میں گل کراں تے اے وال نو اللہ اجازت دے گا، اکھ دا ایک وال پلک دا ایک وال گل کرے گا، پلک دا وال گل کر کے کہے گا یا رب العالمین یا مینوں اتار لے اینو جہنم میں نہ بھیجی۔ اللہ فرمائے گا کی کہہ رہے آئے؟ پلک دے کمال کر گئے مالکا من آئے گناہگار من آئے سیاکار
منیا بدامال لیکن میں گواہی دے لاؤ اے گناہ کردہ رہے آئے ایک باری گناہ کر کے رو پیا سی میرے نال اے دے آنسو دا قطرہ لگا سی ربا یا میں نو اتار لے تو یا انہوں میں معافی دے جس ویلے اکھ دا وال اینی گل کرے گا رب ذوالجلال فرمائے گا فرشتیوں اے دی مہار موڑ کے جنت وال کر دیو جملہ ضائع نہ کرے آجے جدو جنت وال جا رہے آئے ہوئے گا میرا وجدان کہہ رہے ضرور فرشتے کہہ رہے ہونگے انہوں وال جنت چلے گیا وال جنت چلے گیا اسی سنیا جدو جنت جانا ہے آواز ہونی ہے انہوں آمینہ دا لال جنت میں چلے گیا انہوں آمینہ دا لال جنت چلے گیا اللہ دی قسم ماں ہونا پیار نہیں کر دی جنہ نبی پیار کر دے باپ ہونا پیار نہیں کرنا جنہ سرکار پیار کر دے لوگوں آج یو خوش نصیب ماں دے پتر محفل سجا کے بیٹھے ہوئے لے تے ماں دی یاد اندر بیٹھے ہوئے لے مالکہ تینوں نبی پاک دی ماں آمینہ دا واسطائی اے میرے برادران دی والدہ محترمہ انہوں جنت میں چیالہ مقام دے دے اوہ لوگوں انہوں پوچھو جدے سر تے ماں کوئی نہیں ماں دا نام سیدہ رگیل ہوئے پتر دا نام یوسف ہوئے کہتی بنے ہوئے نت جا رہے ماں دی خبر دے کھول جا کے رو کے کہندنے اممہ پراوانے میں نو بڑا ہی مارے اے اممہ یہودہ نے میں نو بڑا مارے اممہ روحیل نے میں نو بڑا مارے لاوی نے میں نو بڑا مارے پراوانیاں بھی کیٹاگریاں یونی آلے میاں صاحب نے فرمایا ویر ویران دے دردی ہوں دے ایتھے ویر ویران دیاں ایتے ماما ٹھنڈیا چھاوا کدی سراندی دے کدی پواندی ماں دی خبر دے کھول اللہ دا نبی یوں سور ہو رہے آئے اماں جدو پاپ دا چہرہ جل ہویا اینا پٹک پٹک کے منو زمین تے مارے اللہ دے نبی رو رہے میرا وجدان کہندے خبر دے وچوں آواز آئی آگئی ہوئے گی پترانا رو اماں میں شام دا کہہ دی مصر دا کہہ دی بن کے جا رہے فرمایا پترا چپ کر جا اگر شام دا مصر دا کہہ دی تو بن کے جا رہے آئے تیری ماں دی دوائے کل نو مصر دا شہن شاوی تو ہی ہوئے گا دسو ماں دی دعا نے کھم کیتا کہ نہ کیتا عظمتہ کی سناوا ماں دیا عظمتہ کی سناوا ماں دیا عظمتہ کی سناوا ماں دیا تار دین دیا نے دعوا دیا تار دین دیا نے دعوا کوٹلی بوٹا نارووال دی اس سرزمین تے شاہ محمود شاہ صاحب رحمت اللہ علیہ دے قدمہ دے اندر بیٹھنے والے ہو الحمدللہ میرا حسن زاننے کہ اسی پہلوں بھی ماپیاں دی خدمت کر دے ساں کرنے ہیں تے کر دے روانگے جنہ دے ماپے چلے گئے نے پیار کر دے ساں کر دے ہیں تے کر دے روانگے ماپیاں واسطے پہلوں بھی دعا کر دے ساں ہون بھی کرنے ہیں تے کر دے روانگے بارے دیگر میں دعا گو ہاں خالق کائنات بلال صاحب اشتیاق صاحب امتیاز صاحب انہ برادران دی والد محترمہ مرحومہ مغفورہ اللہ انہ دی والدہ صاحبہ مائی صاحبہ نو اللہ جنت دے بالا خانے وچ اعلیٰ مقام عطا فرمائے
اور اسی طرح صحیح معنی وچ اللہ انہاں نوں والدین واسطے حقیقی صدقہ جاریہ بننے دی توفیق عطا فرمائے۔ اور جتنا بھی پیغام سنے ہیں میرے نبی دے دیوانیوں، نیکیاں دا موسم آ رہا ہے، موسم بہار رمضان آ رہا ہے، تو میں نے دسو سانو چاہیے نے دے وچ اسی 5 ویلے دے نمازی بن جائیے۔ پہلوں بھی نمازی سا تے اگوں بھی 5 ویلے دا نمازی رہنا ہے۔ میں جمعے دے اندر ایک کلیہ عرض کیتا سی، میں پہلے بیان کردا رہا کہ بھائی 8-9 سال تقریباً بیان کیتا جی وضو کرو، ٹوٹ گیا تے وضو کرو، ٹوٹ گیا تے پھر وضو کر لو۔ جدوں وضو ہوے گا اذان ہوے گی آکھاں گے وضو تے ہے ہی، چلو نماز بھی پڑھ لویے۔ تے ہن میں آکھیا سی، میں کہیا جڑا بندہ فجر ویلے نہیں نہ اٹھیا وہ ناشتہ نہ کرے، چونکہ جیدہ رزق کھانا ہے بندہ وہ دی بارگاہ میں چکے کوئی نہ۔ تے بندہ کہنے لگا جی پاویں بابا جی مینوں یہ دسو بندہ پاویں 12 بجے اٹھے، میں کہا پھر بھی فجر پڑھ کے کھانا کھائے، نہ پڑھن نالوں قضا چنگی، نہ پڑھن نالوں قضا چنگی۔ تو میں کہا دوپہر دا کھانا ادوں کھائیں جدوں ظہر تے اثر دا ویلا ہوے، ظہر پڑھی ہوے، تے پھر میں رات نوں کھانا میں کہا ادوں کھائیں جے مغرب عشاء پڑھی ہوے، تے 2-4 دن تو اوکھا ہویا تے کو ترتیب اونج سدھی ہو جانی ہیں۔ تے جدوں اے رسائل سانوں تو نہیں پتہ، تواڈے پنڈاں وچ ساڈے گجراں والے ناول ملدے ہوندے سن کرائے تے، تو سمجھ تو آکھنا بھائی ناول بعد چوں پڑھنا ہی پہلوں قرآن پڑھنا ہے، اخبار بعد چوں پڑھنی ہے پہلوں قرآن پڑھنا ہے۔ ہن میں کہنا ہونا اپنے سجن دا میسج بعد چوں پڑھنا ہی تے اس رب دا میسج پہلوں پڑھنا ہی۔ میں اگر کسی نے توجہ کیتی ہے کہ نہیں، میں جدوں موبائل پھڑیا سی تو میں اپنی منزل پہ یاد کردا سی، میں اپنے دھیانے لگا سا، پڑھدے سن پہ تو میں اپنے دھیانے لگا سا۔ یہ مطلب ہے کہ رمضان آوے تو حافظاں نوں فکر پئی ہوندی ہے کہ منزل یاد کرنی ہے، قرآن یاد۔ تے بندیاں نے تسی زبانی جو پڑھ لیں گے تاں زیادہ پڑھ دیو، تو بسم اللہ تے تانوں بھی زبانی آؤندی ہے کہ نہیں۔ علامہ نصفی رحمۃ اللہ علیہ فرمایا پورا دا پورا قرآن سورہ بقرہ دے اندر ہے، پورا دا پورا سورہ بقرہ آیت الکرسی دے اندر ہے، پوری دی پوری آیت الکرسی سورہ فاتحہ دے اندر ہے، اور پوری دی پوری سورہ فاتحہ بسم اللہ شریف دے اندر ہے۔ جن نے بسم اللہ شریف پڑھ لی سمجھ لو رب دا پورا قرآن ہی پڑھ لیا۔ تے کوئی آکھے سانو پڑھنا نہیں آؤندا، پہلی گل ہے سیکھنا چاہیے۔ جلالی صاحب نو آکھو سانو پڑھاؤ، جے نہیں تے یارو زیارت تے کرو نا۔ یہ ایسی کتاب ہے جنہوں ویکھیاں بھی ثواب لبدا ہے، باوضو ہاتھ لایا بھی ثواب لبدا ہے، پڑھیاں بھی ثواب لبدا ہے، سندیاں بھی ثواب لبدا ہے۔ میرا حسن ظن ہے کہ انشاءاللہ آپ احباب اعتکاف واسطے بھی بڑی سونی مسجد تواڈی بنی، اعتکاف واسطے بھی نیت کر لو گے، اور میرے جا بندہ تے مسجد نبوی وچ تے اعتکاف دی نیت کردا ہے کہ سارے کر لئیے، کیدا پتہ ہے کوئی سائیں کدوں بلا لین۔ نیت دا ثواب تے میرے بھائیو لبدا رہے گا نا۔ اس واسطے 5 ویلے دی نماز بھی پڑھنی ہے، روزے آ رہے ہیں روزے بھی رکھنے نے۔ میں تواڈی خوشطبی واسطے جملہ کہہ دیں، ابو جی حضور فرماندے ہوندے سن کہ نکے نکے بچے انہاں نوں روزے واسطے نہ اٹھائیے تو روندے نے، تے جدوں رمضان دا مہینہ ہوندا ہے تے کئی 60 سال دے کاکے 60 سال دے ابو جی حضور فرماندے 60 سال دے کاکے دنے روٹی کھاندے پھڑے جاندے ہیں۔ پوچھئے کی گل ہے؟ بس میں کیا تے روزے ہی بڑے سونے موسم چ آ گئے، رکھے جے نا شبان دے 2-4 رکھے جے کہ نہیں، کنا مزہ آیا ہے، پتہ ہی نہیں لگا، اینجی ننگے تے اینجی انشاءاللہ العزیز رمضان دے روزے بھی رکھنے۔ ایک بندے نو بھی میری گل دا اثر ہو گیا، میری بخشش دا ذریعہ بن جائے گا۔ اللہ پاک علامہ اعظم صاحب، جلالی صاحب، بٹ صاحب، اللہ پاک انہ دے ذوق و شوق اندر، انہ دی آواز اندر، علم اندر میرے سمیت اللہ برکتاں عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمدللہ۔